علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، کبریائیاں، بڑائیاں دے لائق رب العالمین دی ذات ہے۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام دی برکھا
امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، پچھلے خطبہ جمعہ دی اندر میں مختصر ہجرت مدینہ دا تعارف رکھیا سی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دوشنبہ 8 ربیع الاول نبوت دے 14ویں سال ہجرت دا پہلا سال آقا علیہ الصلوۃ والسلام مسجد قباء دے اندر پہنچے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد قباء دے اندر مختلف روایات نے کسی روایت دے اندر 4 دن دا ذکر ہے، کسی دے اندر 14 دن دا ذکر ہے، کئی روایات دے اندر 54 دن دا بھی ذکر ہے۔ صفی الرحمان مبارک پوری رحمہ اللہ نے الرحیق المختوم دے اندر 54 دن دا بھی ذکر کیتا ہے۔ عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جدوں مکیوں نکلے، مدینے دی طرف روانگی دا جدو سفر شروع ہویا، مدینے والیاں نوں اس بات دی خبر مل چکی سی۔ لوگ صبح صبح ہرہ نامی مقام تے آندے، نبی علیہ الصلوۃ والسلام دا انتظار کردے، دیکھدے، اور انتظار کر کر کے جدو دوپہر دا وقت ہوندا، لوگ جڑے سی او واپس چلے جاندے مایوس ہو کے، لیکن جو ہی وہ وقت قریب آیا، نبی علیہ الصلوۃ والسلام سفید لباس کے اندر ملبوس سن، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی سفید لباس دے بطن کر کے مدینے دی طرف روانہ ہوئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے بنو عمر بن عوف قبیلے دے اندر جڑا مسجد قباء دے کول سی، مسجد قباء دے پڑوس دے اندر سی، آپ نے اتھے قیام فرمایا اور اتھے ہی مسجد قباء دی بنیاد رکھی گئی۔ یہ نبوت تو بعد پہلی مسجد سی جن دی بنیاد تقوی تے رکھی گئی۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتھے قیام کرن تو بعد آپ جمعے دی صبح سواری تے سوار ہوئے اور مدینے دی طرف آپ نے روانگی اختیار کی تھی۔ لوگ رستے دے اندر اس قدر زیادہ تعداد دے اندر سن کہ آپ نو مدینے پہنچدیاں جمعے دا وقت ہو گیا۔
بنو سالم دے اندر آپ نے جا کے جمعے دا اہتمام کیتا۔ اس وقت ٹوٹل تعداد 100 سن لوگوں دی تعداد سی جمعے دے اندر۔ تینہ دنوں تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ مکے والیاں دیاں امانتاں واپس کر کے قباء دے اندر پہنچے، اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے نال مل گئے۔ جمعے دی نماز دی ادائیگی تو بعد اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ مدینے دے اندر داخل ہوئے۔ بنو نجار قبیلہ نبی علیہ الصلوۃ والسلام دے ماموਆਂ دا قبیلہ سی۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنی اونٹنی تے سوار نے، ہر بندہ نکیل پکڑن دی کوشش کر رہا ہے۔ آپ نے فرمایا کہ اونٹنی نو چھڑ دیو، یہ اللہ دے حکم دی پابند ہے۔ جتھے آج مسجد نبوی ہے نا، ایتھے آپ دی اونٹنی بیٹھ گئی، اٹھی تھوڑا جا پاند گئی، پھر واپس آ کے بیٹھ گئی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انشاءاللہ تعالی اگر اللہ نے چاہیا تو ساری منزل ایہو ہی ہوئے گی۔ پھر اس تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بنو نجار قبیلہ چونکہ آپ دے ماموਆਂ دا سی، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ سب تو قریب گھر کیندا ہے؟ ابو ذر ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ سامان چکیا دوا دو اپنے گھر دے اندر لے گئے کہ اللہ دے نبی میرا ہی گھر سب تو نزدیک ہے۔ ایک روایت اس طرح ہے، ایک روایت ہے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی سواری اس جگہ تے جا کے بیٹھ گئی جتھے ابو ایوب انصاری دا گھر سی۔ بہرحال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ابو ایوب انصاری دے گھر دے اندر قیام فرمایا اور آپ ابو ایوب انصاری دے مہمان رہے۔ مہمانی تو بعد سب تو پہلا کام جڑا سی مسجد دی تعمیر دا سی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد دی تعمیر اندر خود بھی حصہ لیا اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے بھی حصہ لیا۔ نبی علیہ الصلوۃ والسلام خود پتھر اٹھاندے سن اور صحابہ اکرام بھی خود پتھر اٹھاندے سن، اور نبی علیہ الصلوۃ والسلام نے مسند احمد دی حدیث ہے، آپ نے پتھر پہلا مسجد نبوی دی سنگ بنیاد جدوں رکھی گئی، سنگ بنیاد رکھیا گیا، آپ نے پہلا پتھر آپ نے رکھیا، دوسرا پتھر ابو بکر صدیق نے رکھیا، تیسرا پتھر عمر فاروق نے رکھیا، چوتھا پتھر عثمان غنی نے رکھیا رضی اللہ تعالیٰ عنہ، اور آپ نے فرمایا کہ اے میرے صحابہ ایسے صحابہ نے جڑے میرے دنیا تو جان تے بعد حکومت دی ذمہ داری اے لوگ سنبھالن گے۔ اور ایک روایت دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ دا بھی ذکر ہے۔ تو بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مسجد نبی دی تعمیر کر رہے سن، نال اشعار بھی پڑھ رہے سن کہ اے اللہ یہ تے زندگی گزر ہی جانی ہے، زندگی صرف آخرت دی زندگی ہے کہ اس ثواب دے اسی منتظر ہاں، وہ ثواب آخرت دا ثواب ہے، اللہ سی تیرے کو اس بات دا اس عمل دا اجر لینا ہے۔ سب تو پہلی چیز کہ انسان عمل کرن تو بعد اللہ دے کولو دعا کرے کہ اللہ وہ عمل نو قبول کر لے۔ آقا علیہ الصلوۃ والسلام اونے دن آپ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر رہے، جدوں
مسجد نبوی دے پہلو دے اندر آپ نے کچھ حجرے بھی تعمیر کروائے جڑے آپ دی ازواج مطہرات دے سن. پھر اس تو بعد آپ مسجد نبوی دے اندر منتقل ہو گئے. اے مختصر جا خاکہ میں پیش کرتا ہے. ہون اگے سی دعوت و تبلیغ. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینہ ریاست مدینہ نو او دا قیام کس طرح کیتا؟ 3 قوماں اتھے آباد سن. مسلمانہ دی قوم، صحابہ اکرام، انصار صحابہ، مہاجرین، اس تو بعد منافق اور یہودی. اور نبی علیہ الصلوۃ والسلام نے سامنے ایک بہت بڑا ٹارگٹ سی کہ اس شہر نو امن والا شہر کنج بنایا جائے. گلاں دی حد تک نہیں، باتاں دی حد تک نہیں، خیالی پلاؤ دی حد تک نہیں. آقا علیہ الصلوۃ والسلام نے اتھے اللہ رب العزت دے قرآن دا نظام قائم کیتا. آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث دا نظام قائم کیتا. اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک عورت آئی کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری دی حدیث ہے کہ اللہ دے نبی میرا غلام ہے نا جڑا لکڑی دا کام کردا ہے تے مینوں عرض کرو کہ میں کچھ خدمت کر سکنی ہاں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تو ساڈے واسطے ممبر بنوا دے. مسجد نبوی دا ممبر ایک عورت نے بنوایا سی اور یہ بڑی بڑی کاوش ہے، یہ بڑی بڑی کوشش ہے، یہ بڑا بڑا جہاد ہے. مساجد دے نال معاونت کرنا، مساجد دے نال تعاون کرنا. پھر مسجد نبوی دی توسیع کیتی گئی. کچیاں اٹاں تے جناب چھپر پایا گیا، کھجوراں دے پتے رکھے گئے، کھجوراں دے تنیاں دے جناب چھتیر بنائے گئے، تھلے ستون دیتے گئے. اے چھوٹی جی مسجد نبوی سی اور مسجد کی سی پوری یونیورسٹی سی. صرف نمازاں ہی نہیں سی پڑھیاں جاندیاں، نبی علیہ الصلوۃ والسلام اتھے بیٹھ کے فیصلے بھی کریا کردے سن. آقا علیہ الصلوۃ والسلام صحابہ نو جنگی تربیت بھی دیا کردے سن. اتھے نیزہ بازی بھی ہوندی سی، اتھے جناب سب کچھ ہوندا سی. مکمل ایک یونیورسٹی سی. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اتھے تربیت بھی لیا کردے سن، احادیث مصطفیٰ بھی سنیا کردے سن. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے مکمل تربیت کی تھی صحابہ دی، اور ایسی ریاست قائم کی تھی کہ چند سال گزرے کہ جڑے مکے والے ڈردے سن، مدینے والے ڈردے سن، اللہ تعالیٰ نے پورا عربی محمد رسول اللہ عطا فرما چھڑیا. امن بات بن دی ہے. صرف گلاں کرن دے نال مدینے دی ریاست قائم نہیں ہوندی. اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوتھے پھر دعوت دا آغاز بھی کیتا. اور اللہ تعالیٰ نے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ، کہ میرا نبی انہاں دیاں جاناں دے وچوں ہی پیدا کیتا گیا جڑا انہاں دے سامنے میریاں نشانیاں پڑھدا سی، میری آیات پڑھدا سی، تاکہ انہاں نو پاک کر دے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور انہاں نو کتاب و حکمت دی تعلیم بھی دے. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اللہ فرماندے نے وہ اس تو پہلو کھلی گمراہی دے اندر سن. لوگ ایک صف دے اندر سب نو کھڑا کر دیتا. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے صحیح مسلم دے اندر، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کردے نے اسی مسجد نبی دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے نالا تے نبی علیہ السلام بھی موجود نے. ایک آن والا آیا مسجد دے اندر کھڑا ہو کے پیشاب کرن لگ پیا. صحابہ نس دے نے پکڑن واسطے. آقا علیہ السلام فرما دے نے
او میرے صحابہ ٹھہر جاؤ، انہوں کچھ نہ کیا جے، پیشاب کر لین دیو۔ صحابہ اکرام کھڑے ہو گئے، جدو پیشاب والا عمل مکمل ہویا نبی علیہ السلام نے انہوں کول بلایا تے میرے آقا فرماندے نے او اللہ دیا بندیا، مسجداں نجاستاں واسطے نہیں ہوندیاں، مسجداں پیشاب دی جگہ نہیں، مسجداں تے اللہ دی عبادت واسطے نے، رب دے قرآن دیاں تلاوتاں واسطے نے۔ اے ویکھو کڈے سادہ دے لفظ نے کہ اس بندے دی گل دی، اس بندے دی سمجھ آ گئی گل۔ نبی علیہ السلام نے صحابہ نسے، جناب جذباتی صحابہ نسے، اندی ایسی دی تیسی مسجد پیشاب کیتی جاندا ہے۔ نبی علیہ السلام نے اخلاق دا مظاہرہ کیتا۔ آقا علیہ السلام نے وَيُذَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، دعوت حکمت دا نام ہے، دعوت و تبلیغ حکمت دا نام ہے، ٹھا سوٹا نہیں، سر نہیں ڈایا۔ آج کل کوئی بندہ کسی مسجد دے اندر جا کے نماز پڑھے تے اپنی حالت کی ہے مسجداں دی آج کل معاشرے دے اندر، یار آپ نظر تے دوڑائیے نا۔ کئی جگہ تے نماز پڑھو آندے نے مسیت ہوو، کئی جگہ تے کوئی بلند آواز نال آمین کہہ دے تے لاڑا لالا ہو جاندی مسجد دے وچ بھی تو آمین کیوں آکھیے، تے کئی مسجداں دے اندر پیر دے نال پیر نہ لاؤ تے اگلا کھچ کے نال لا لیندا ہے۔ اس طرح دعوت دا اثر نہیں ہوندا، دعوت دا اثر اخلاق دے نال ہوندا ہے۔ آقا علیہ السلام نے مکے دے اندر 40 سال گزارے، 40 سالاں تو بعد نبی علیہ السلام نے کوہ صفا تے کھڑے ہو کے فرمایا سی حل وجدتمونی کاذبا او صادقا۔ وہ 40 سالاں چ محمد کریم نو کیسا پایا جی صلی اللہ علیہ وسلم؟ اے دعوت ہے، اخلاق والی دعوت دیتی ہے۔ پہلے اخلاق دے نال اپنے لوگاں نو قریب تے کر لو۔ ایک بندہ نماز پڑھنے واسطے بچارا مسجد دے وچ آ گیا ہے، تیرے ہاتھ نہیں صحیح چکیدے، تیرا رکوع نہیں صحیح، تو جناب تشہد صحیح نہیں بیٹھا، تیرا جناب دعاواں دا انداز غلط ہے، تیرا رکوع نہیں صحیح، تیرا پیر نال پیر نہیں لگیا، تو اچھی آمین کیوں آکھیے، تو ہاتھ ایتھے نہیں بنے، تیری نماز نہیں ہوئی۔ مفتی نہ بنو، اخلاق نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم اپناؤ، جس طرح نبی علیہ السلام نو اللہ نے حکمت دے کے بھیجا ہے نا، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین۔ اللہ نے فرمایا میرے نبی او گمراہی دے اندر سن، گمراہ بندے نو جدو سیدھا کرنا ہوئے تے اخلاق دا مظاہرہ کرنا پیندا ہے۔ آج کل اٹ پٹو تھلو 6 مفتی نکلے آندے نے، تیری نماز نہیں ہوئی، تو انج کیتا نماز تو انج کیتا، اللہ دے بندیا اخلاق دا مظاہرہ کر۔ پہلو کوئی انہوں 4 نمازاں پڑھ تو لین دے، کوئی 4 دن آئے تو صحیح مسجد دے اندر با رونق تے بنائے، مسجد نو اپنے آپ نو نماز دا عادی تے بنائے ہو۔ جدو مسجد دے اندر آئے گا تیرے کول بوے گا، اللہ رب العزت نے فرمایا لو کنت غلیظ القلب لانفضوا من حولک، اے میرے نبی اگر تیرے دل دے اندر ذرے دے برابر بھی سختی ہوندی تے کدی کافر تیرے آسے پاسے نہ بہندے۔ نرم دلی دا مظاہرہ کرو جدو تبلیغ کرو۔ ایک بندے نے جدو قائل کرنا ہے نا، جذبات دے نال نہیں، سر ڈان دے نال نہیں، اخلاق دے نال۔ جی میں آقا علیہ السلام نے صحابہ نو کہا میرے صحابہ ٹھہر جو، انہوں پیشاب کر لین دیو۔ پھر آپ نے کول بلایا، آپ نے انہوں سمجھایا۔ حافظ ابن حجر رحمہ اللہ نقل کر دینے اندے تے اینا الفاظ دا اینا اثر ہویا، کلمہ پڑھ کے محمد کریم دا صحابی بن گیا صلی اللہ علیہ وسلم۔ اے تبلیغ ہے۔ نبی علیہ السلام دے نال بڑے بڑے معاملات مدینہ طیبہ دے اندر پیش آئے۔ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، مسند احمد دی حدیث ہے، پتہ کیڑا کیتا سی انہاں دا؟ مجوسی سن، مجوسی۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا مین کردار ہے شریعت دے اندر۔ کہندے نے میں مجوسی سا، میرا والد جڑا سی نا کاشتکار سی، زمیندار سی، میری ایک ہی ڈیوٹی سی کہ تو اگ بجھ نہیں دینی، کہتے میں آگ ہی جلانا رہنا سا۔ میرے والد نے کچھ تعمیراتی سلسلہ شروع کیتا تے میں نے کیا سلمان تو انج کر، تو زمین سنبھال تے میں گھر دا کام سنبھالنا، تعمیراتی کام ہے نا جڑا ادھر میں جانا۔ حضرت سلمان کہندے نے میں ٹر پیا جاندیاں جاندیاں نا رستے دے اندر مینوں ایک گرجا نظر آیا، اوتھے نا میں کچھ آوازاں سنیاں، کہندے میں اندر چلا گیا، کچھ لوگ نماز پڑھ رہے سن، کچھ انجیل پڑھ رہے سن، کچھ دعاواں کر رہے سن، مینوں انہاں دا یہ عمل بڑا اچھا لگیا، کہندے کہ میں اپنے اوتھے ہی بہ گیا،
मेरे वालद जिहड़ा सी ना उन्होंने मेरे नाल इन्ना प्यार सी, कहंदे ने इन्ना प्यार सी कि मेरी उन्हें शादी नहीं की, मैनू घर च इंज रखिया कि जिवें नौजवान लड़की नूं रखिया जांदा है, इन्ना प्यार सी। कहंदे ने कि क्योंकि मैं मजूसी सा, मेरा काम तो अग बालना सी बस। कहंदे मैनू अमल बड़ा अच्छा लग्या, जो मैं उत्थे बैठा रहना, शाम का वक्त हो गया तो मेरे वाल जिहड़ा सी ना लभ लभ के चप्पा चप्पा छान मारिया, मैं कितों ना मिलिया। तो शाम तक मैं घर गया ना, जो उन्हें मैनू पूछा कितों आया, क्या सारी तफसील दसी, क्या पुत्र वो तो बेदीन लोग ने, क्या अब्बा जी मैनू तो उन्होंने दीन बड़ा चंगा लगा है। बाप नू खतरा लाक हो गया कि मेरा बेटा किते बगावत ना कर देवे। हज़रत सलमान फारसी कहते हैं कि मैनू बेड़ियां पा दित्तियां गईयां, संगल मार के घर के अंदर बन दिता गया। कहते हैं कि मैं उन्होंने पैगाम पहुँचाया कि ये जिहड़ा दीन है ना गिरजे वाला, मैनू कित्थों मिलेगा। उन्होंने मैनू पैगाम घलाया कि ये दीन शाम के अंदर मिलेगा। कहते हैं मैं फिर उन्होंने पैगाम पहुँचाया कि जो शाम के अंदरों कुछ लोग आवन ना तो मैनू तुसीं दसना है। कहते ने कुछ दिन गुजरे, उतों एक तजारत वाला ताजरां वाला काफला आया। कहते मैनू इतला मिली, मैं कहा जो जान लगे मैनू दसिया जे, जो जान लगे ना कहते मैनू फिर पैगाम आया। कहते मैं अपनियां बेड़ियां तोड़ियां तो उस काफले के अंदर शामिल होकर शाम के इलाके पहुँच गया, हक वास्ते, दीन की तलाश वास्ते। वेखो दीन की तलाश वास्ते सलमान फारसी गए ने रज़ी अल्लाह तआला अन्हु। कहते हैं कि उत्थे पहुँच के ना मैं पूछया अपने हमसफर को कि इतने बेहतरीन और अफजल बंदा किहड़ा है कि जिंदे कोलों मैनू सही दीन मिले। उन्होंने मैनू एक पादरी विखाया जिहड़ा उन्हां दा आलमे दीन सी, सरबराह सी उन्हां दा। कहते ने मैं उहदे कोल जाके ना उन्होंने कहा कि मैं तुहाडी खिदमत करना चाहना। कहते मैं उहदे कोल रहन लग पिया, कुछ महीने गुजरे, वो तो बड़ा बेईमान बंदा सी। कहते वो जो फौत होया ना तो लोग उन्होंने दफन करने वास्ते आए, ईसाईयत अकीदे वाले। कहते मैं उन्होंने कहा यह तो बड़ा बेईमान बंदा सी। कहते तेरे कोल की प्रूफ है, की सबूत है। कहते मैं 7 बोरियां सोने दियां कढ़ के उन्होंने फड़ाइयां कि यह सबूत है जी, ये बेईमान बंदा सी, लोगों को सदके का हुक्म देंदा सी ते सदका जमा करके आप ही नप्पी जांदा सी, गुराबा मसाकीन ते खर्च नहीं सी करदा। हज़रत सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं कि उनकी जगह तो उन्हें एक ऐसा बंदा बिठाया जिहड़ा बड़ा तकवे वाला सी, मैनू वो बंदा बड़ा पसंद सी। कुछ महीने गुजरे, इतफाकन उनकी मौत हो गई। मौत तो कबल मैं उन्होंने पूछया हजरत मेरा की बनेगा, मैं तो तुहाडा मरीद हाँ, मैनू कोई नसीहत करो। कहते ने इस तरह कर कि तू मूसल के अंदर चला जा, उत्थे एक पादरी है। मैं बड़ा मुख्तसर कर रहा किस्सा। कहते मैं मूसल के अंदर आया, उनकी खिदमत की, चंद महीनों तो बाद उनकी भी वफात हो गई। उनकी वफात तो कबल मैं उन्होंने यो ही सवाल किया, उन्हें कहा नसीबैन के अंदर चला जा, उत्थे एक पादरी है। कहते मैं उत्थे आया, उत्थे चंद महीने गुजरे, इतफाकन उस बंदे की भी वफात हो गई। उनकी वफात तो कबल भी मैं यो सवाल किया, उन्हें कहा अमूरिया के अंदर चला जा। कहते मैं उत्थे आया, वेखो दीन की रिसर्च हो रही है, आप कभी की है नहीं रिसर्च, आप तो सारा मौलवियों से छड़ दिता है। जो मौलवी ने गल कर दी पर हक आप कभी कुरान खोल के हदीस खोल के पढ़नी नहीं कि हदीस मुस्तफा च की लिखा है, कुरान के अंदर की लिखा है। और फिर ऐसे भी लोग चले जिन्हें कहा जी कुरान का तर्जमा आम बंदा तो पढ़ ही नहीं सकता, कुरान का तर्जमा पढ़ने वास्ते 14 आलूम की जरूरत है, लिहाजा कुरान का तर्जमा ना पढ़िया जे। सादा तर्जमे, सादा तफसीरां मौजूद ने अजकल। लेकिन सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं चलता चलता शाम च मूसल के अंदरों जनाब नसीबैन के अंदर, नसीबैन तो अमूरिया के अंदर पहुंचया। जो अमूरिया का पादरी भी मरन लग्या ना, उन्हें कहा कि गल यह हजरत मैनू हुण किस तरफ टोरोगे। उन्हें कहा पुत्र मैं तो किसी को नहीं जानता, मैं तो किसी शख्स को नहीं जानता, लेकिन मैनू इन्ना पता है कि हरम के अंदर एक नबी आने वाला है जिसका नाम मुहम्मद है सल्लल्लाहु अलैहि वसल्लम। बात का खुलासा निकलन लगे है, रियासत मदीना का क्याम आका अलैहिस्सलातु वस्सलाम ने किंज रखिया और सहाबा ने किनियां कुर्बानियां दित्तियां, फिर मदीने की रियासत कायम हुई है। कुर्बानियां देन तो बगैर कोई भी अमल मार के वजूद अंदर नहीं आता। कहते हैं कि मैं अमूरिया के विचों फिर जो उस ईसाई पादरी ने आलमे दीन ने
मैनू वो मदीने की सरजमीन की पछेन वही की ना, उत्ते खजूरां दे बागात होणगे, स्याह पत्थरां वाली जमीन है। कहते ने मैं खाका ज़हन के अंदर बिठाया, मैं कमाई कर करके गावां भी जमा कर लियां सी, बकरियां भी जमा कर लियां, भेडां भी जमा कर लियां। मैं एक अरब के काफले के नाल मिलिया और मैं उन्होंने कहा कि मेरे को गावां भी ले लो, मेरे को बकरियां भी ले लो, मेरे को भेडां भी ले लो, लेकिन मैनू अरब की सरजमीन ते लै जाओ, क्योंकि उन्होंने दे दिल के अंदर तड़प सी कि मैं मुलाकात करनी है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल। ते सलमान फारसी रदी अल्लाह तआला अन्हु बयान करते ने, उस काफले दे नाल चलदा चलदा जदों मैं वादी कुरा दे अंदर पहुंचया, उन्हां अरब दे काफले वालियां ने मेरे नाल धोखा किया, मैनू एक यहूदी दे हथ फरोख्त कर दिता ते कहंदे ने उस यहूदी दे कोलों मैनू बनु कुरैज़ा दे एक बंदे ने खरीद लिया, ओ खरीद के मैनू मदीने दे अंदर ले आया। अल्लाह रब्बुल इज़्ज़त दी किस्मत, अल्लाह रब्बुल इज़्ज़त दी तकसीम है ना, अल्लाह रब्बुल इज़्ज़त दी कुदरत दे खेल निराले ने, कित्थों चलदा है ए जनाब सलमान फारसी रदी अल्लाह तआला अन्हु मदीने दी सरजमीन ते पहुंचया ते कहंदे ने मैं गुलामी दी जिंदगी बसर पिया करना। मुसनद अहमद दी हदीस शेख अलबानी रहमहुल्लाह ने इस वाक़े नू सही किया है और फरमांदे की ने, मैं मदीने दी सरजमीन ते पहुंचया ना ते मैं खजूरां तोड़ रहा, एक आने वाला आया ते मेरे मालक नू आके कहंदा है अल्लाह औस और खजरत नू तबाहो बर्बाद करे। कुबा दे मुकाम ते बैठे ने, एक नबी आया है, एक शख्स आया मक्के दे अंदरों चल के जिदा नाम मुहम्मद है सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओदे हाथ ते बैत कर देने पे ओदा दावा है कि नबी है। ते हजरत सलमान फारसी कहंदे ने मैं खुशी दे नाल डिगन लगा, मैं जल्दी नाल थल्ले उतरिया, मैं कहा कि जनाब मैनू भी दसो ना, ते मालिक ने थप्पड़ मारिया, कहंदे ने तेरा उस मामले दे नाल कोई ताल्लुक नहीं, जा जाके अपना काम कर। सलमान फारसी रदी अल्लाह तआला अन्हु बयान करदे ने शाम दा वक्त होया, कुछ दिन गुजरे जदों मैं अपना इतमाद बहाल कर लिया। अमूरिया दा जड़ा बादशाह सी, अमूरिया दा जड़ा आलमे दीन सी, उन्हें मैनू आका दियां कुछ निशानियां दसियां सन कि वो जड़ा नबी आया है सदके दा माल नहीं खांदा, वो जड़ा नबी आया है वो हदिया कबूल कर लेंदा है, वो जड़ा नबी आया है इन्हां दो कंधियां दे दरम्यान दे अंदर अल्लाह रब्बुल इज़्ज़त ने मोरे नबूवत लगा छड़ी है। ते ए सलमान फारसी रदी अल्लाह तआला अन्हु बयान करदे ने मैं कुछ माल जमा की था, कुछ खान पीन वाली चीज़ां जमा कीतियां ते मैं अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल हाज़र होया कुबा दे अंदर। मैं कहा जनाब जी मैं तुहाडा नाम सुनिया है, तुसीं इत्थे हिजरत करके आए जे, ऐसे इलाके दे अंदर जितने भी गुराबा मसाकीन ने उन्हां दे नालों ज़्यादा हक तुसीं रखदे जे, तुहाडे ते सदका कीता जाए, ए कुछ माल लेके आया कबूल कर लो सदके दा है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने आप नहीं खादा, सहाबा नू खिला छड़िया। सलमान फारसी कहंदे ने एक वसफ ते पूरा हो चुके आए, कुछ दिन गुजरदे ने, कुछ अयाम गुजरे, मेरे आका कुबा चो मदीने दे अंदर तशरीफ ले गए। सलमान फारसी कहंदे ने मैं फिर कुछ खाने वाली चीज़ां जमा कीतियां ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर हाज़र होया कि आए सदका नहीं ए हदिया मुबारक है, इनू कबूल कर लो। मेरे आका ने खुद भी खादा, सहाबा नू भी खिलाया। सलमान फारसी कहंदे ने दो वसफ पूरे हो गए, हुण तीसरा वसफ तलाश कर देने पे कुछ दिन गुजरे। सलमान फारसी रदी अल्लाह तआला अन्हु बयान कर देने मैं फिर आया, आका जनादे तो वापस आ रहे ने ते मेरे मुस्तफा ने चादर मुबारक ओढ़ी है ते आका अलैहिस्सलातु वस्सलाम दा ए परवाना आ वेख लो, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल किन्ना प्यार है, किन्नी मुहब्बत है, किन्नी रिसर्च करदे पे ने, किन्नी दीन दी तगोदो करदे ने पे। सलमान फारसी रदी अल्लाह तआला नो बयान करदे ने आका अलैहिस्सलातु वस्सलाम दे इर्द गिर्द सहाबा दा झुरमट है, क्योंकि वादा कीता सी अल्लाह दे नबी दी मदीने दे अंदर तुहाडियां हिफाजतां करांगे ते आका अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी बयान करदा है मैं कदी सज्जे हुन्ना वा, कदी खब्बे हुन्ना वा, कदी अगे हुन्ना वा, कदी पिछे हुन्ना वा। सहाबा डर गए किते हमला करने की कोशिश ते नहीं कर रहा ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ मेरे सहाबा पीछे हट जाओ, मैनू पता है की वेखना चाहता है। सहाबा इकराम पीछे हट गए ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके
کے اپنے کندھیاں مبارک تو اپنی چادر نو سرکایا تے سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو بیان کر دے رہے جدو میری نظر مورے نبوت تے پئی نا میریاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کتھوں رلدا رلدا میں مدینے دی سرزمین تے پہنچ گیا، اللہ تیریاں قدرتاں دے کھیلنے۔ سلمان فارسی بیان کر دینے میں مورے نبوت نو ویکھے آنا، میں ہونٹ مورے نبوت دے اتے رکھ دیتے تے میرے آقا نو پچھوں گلے دے نہ لگا لیا، میں روئی جا رہے آواں روئی جا رہے آواں تے آقا علیہ السلام فرما دینے او سلمان ذرا سامنے تے آ گل کیے۔ حضرت سلمان کہندے نے میرا دل ہی نہیں کردا میں مصطفیٰ علیہ السلام نو اپنیاں نظراں تو دور کر دواں۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ہونٹ میرے مورے نبوت تے ٹکے ہوئے میں چومدا جا رہے آواں تے روندا جا رہے آواں تے آقا علیہ السلام فرما دینے او سلمان ذرا سامنے تے آ۔ سلمان کہندے نے میں سامنے گیا، میں سارا واقعہ سنایا، میرے مصطفیٰ بھی رون لگ پے، صحابہ بھی رون لگ پے رضوان اللہ علیہم اجمعین۔ تے میرے آقا فرما دینے او سلمان اپنے مالک کولو نجات لے لے، اپنے مالک کولو رہائیاں لے لے، اپنے مالک کولو آزادیاں حاصل کر لے۔ تے حضرت سلمان کہندے نے میں معاہدہ کیتا اپنے مالک دے نال تے او کہندا ہے مینوں 40 اوقیے چاندی دے تے 300 درخت کھجوراں دے پکے پکائے مینوں دیں گا، میری سرزمین دے اندر کاشت کریں گا، میں پھر تینوں رہائیاں داں گا۔ اور ویکھو ایمان والیاں تے کنیاں آزمائشاں نے، ایمان والیاں تے انہاں کنیاں قربانیاں دتیاں نے، پھر مدینہ ریاست بنیو، پھر ریاست مدینہ دا قیام مار دے وجود دے اندر آیا، عمل دے اندر آیا تے آقا علیہ السلام نو آن کے دسیا تے میرے آقا فرماندے نے سلمان پریشان نہیں ہونا، توکل رب تے رکھ، اللہ مدد کرے گا۔ تے سلمان فارسی کہندے نے 10 پودے کسے صحابی نے دیتے، 10 پودے کسے صحابی نے دیتے، 20 کسے نے دیتے، 30 کسے نے دیتے، 50 کسے نے دیتے۔ تے میرے آقا فرماندے نے سلمان اس یہودی سی سرزمین دے اندر جا کے گڑے کھٹ لے، جدو گڑے کھٹ لیں گا مینوں بھلا لی۔ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے 300 گڑا کھو دیا گیا کھجوراں لگان واسطے تے میرے آقا نو دسیا گیا، نبی علیہ السلام تشریف لے گئے۔ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آقا علیہ السلام نے سجے ہاتھ دے نال کھجور دا پودا پکڑیا تے گڑے دے اندر رکھن لگیا پڑیا بسم اللہ، میرے آقا علیہ السلام نے بسم اللہ دے کلمات پڑھے۔ سلمان فارسی کہندے نے یکے بعد دیگرے آقا علیہ السلام پودے لگان دے گئے، بسم اللہ پڑھ دے گئے۔ سلمان فارسی کہندے نے اللہ دی قسم ہے جن نے محمد نو حق دے کے بھیجے آئے صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے جن نے بھی پودے لگائے ایک بھی نہیں سکیا، سارے دے سارے اگر پہ جن نے آقا علیہ السلام نے پودے لگائے نا سارے دے سارے اگر پہ۔ تے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہن گل رہ گئی قیمت دی تے ایک صحابی رقم لے کے آیا، دوسری روایت دے مطابق سونے دی ڈلی لے کے آیا تے آقا علیہ السلام کہندے نے اے سلمان اینو لے جا، اے دے نال اودا یہودی دا قرض اتار دے، اللہ دے نبی دی بڑا تھوڑا ہے۔ میرے آقا فرماندے نے لے جا، اللہ تیری مدد کرے گا، اللہ تیرا بوجھ اتارے گا۔ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جدو میں انہوں ترادو دے اندر رکھیا اللہ ذوالجلال دی قسم ہے جنہ یہودی نے وزن دا سیاسی ہو دے مطابق ہی وزن ہو گیا۔ تے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ نے مینوں آزادیاں عطا فرما چڑیاں، اے انہاں لوگاں نے انیاں قربانیاں دتیاں نے تے پھر مدینہ ریاست بنیا ہے، گلاں نال ریاستاں نہیں بندیاں۔ نبی علیہ السلام نے بھی پھر اوتھے کیسا جھنڈا گڈیا رب دی توحید دا، کیسا پھر جناب دعوت دا جھنڈا گڈیا آقا علیہ السلام نے مدینہ دی ریاست دے اندر۔ آقا علیہ السلام نے امن بھی قائم کیتا، نبی علیہ السلام نے اخلاق دا مظاہرہ بھی کیتا، آقا علیہ السلام نے اوتھے جناب دین دا پھر نفاذ بھی کیتا۔ عیسیٰ دے وقت نا عیسیٰ دی نماز پڑھائی نا نبی علیہ السلام نے،
تے پردے دی آیتاں نازل ہوئیاں یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، اے میرے نبی علیہ الصلوۃ والسلام مومناں دیاں ماواں نو بیویاں نو بیٹیاں نو کہہ دیو کہ وہ پردے کرن، لیکن سب تو پہلی شرط یہ کہ تیریاں بیویاں پردے کرن، تیریاں بیٹیاں پردے کرن، انہاں نو ویکھ کے وہ بھی پردے کرن گیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے عیسیٰ دے وقت اپنے صحابہ دے سامنے اس آیت نو بیان کیتا، صحابہ نے جا کے اپنے گھراں دے اندر اس آیت نو جدوں سامنے رکھیا نا، حافظ ابن حجر رحمہ اللہ پتہ کی لکھتے ہیں فتح الباری دے اندر، مدینے دے اندر گھراں دے اندر رات نو چراغ جل پے، گلیاں بھی روشن نے، گھر بھی روشن نے، کسی عورت نے کسی کو ٹاکی پکڑی، کسی عورت نے کسی کو کپڑا پکڑیا، جناب کسی نے کسی کو جناب وہ چیتھڑے پکڑے، انہاں جناب گنڈ گنڈ کے نا رات دے وچ اللہ تعالیٰ نے تے فرمایا من جلابیبہن، جلابیب ایسی چادر نو کیا جاندہ ہے جڑا سر دے بال تو لے کے پیراں دے ناخنا تک عورت دے پورے جسم نو لکو لوے، ڈھانپ لوے، کیونکہ عورت دا معنی ہی پردہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں صحابیات مومنات نے رات دے وچ ایک جلابیب بڑی زبردست بنا لی، اور صبح دی نماز پردے دی حالت دے اندر فجر دی نماز محمد رسول اللہ دے پیچھے ادا کر کے بھائی۔ اے مدینہ دی ریاست ہے، آج کل لڑکی پردہ کر دی ہے، آج کل تو جتھے پردہ ہوئے سی نکاح کرنے واسطے تیار نہیں ہوندی۔ عورتاں کی کر دیاں نے آج کل مسجد دے وچ آن واسطے، مسجد دے وچ آن واسطے پابندی ہے، بازاراں دے وچ کھلے عام، بازاراں دے وچ کوئی پردہ نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عورت گھر دی چار دیواری ہے، عورت روڑاں تے نہ آئے، عورت جناب جلسیاں دے اندر نہ جائے، عورت جناب بے پردہ نہ گھومے، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے مسجد نبی دے اندروں، ایک عورت دے نال رستے دے اندر ملاقات ہوئی، خوشبو آئی، اس عورت نو پوچھیا کدھر جا رہی ہیں؟ کیا مسجد دے اندر جا رہی ہیں؟ کیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا غیر محرم عورت خوشبو لگا کے باہر بازار دے اندر نکلے اور او دی خوشبو غیر محرم مرد دے نتھنیاں تے چلی گی، جب تک غسل جنابت نہیں کرے گی اللہ کوئی عمل قبول نہیں کرے گا۔ ساڈے معاشرے چ کی بنیا پھردا ہے؟ اے پاکستان ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پردہ کروا چھڑیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بھی عورت نکلے پردہ کر کے نکلے، ذالک ان یعرفنا، اللہ نے فرمایا قرآن اندر تاکہ پتہ چل جائے مشرکہ کیڑی جا رہی ہے تے معاہدہ کیڑی جا رہی ہے۔ آج کل کوئی فرق ہی کوئی نہیں دا، آج کل تے عورتاں بائے پہن دیاں نے صرف کپڑیاں تو گھٹا بچان واسطے، پردہ نہیں رہ گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ریاست مدینہ دا قیام لے آندا، کس طریقے دے نال لے آندا؟ نماز دا وقت ہویا، تعداد بہت زیادہ ہو گئی صحابہ اکرام دی، اسلام وادہ جا رہا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے نا صحابہ اندر اعلان کیتا کہ یار آپاں مینوں مشورہ دیو، آپاں نماز واسطے لوگاں نو کنج جمع کریے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے اپنے مشورے دیتے، گھنٹی دے نا گھنٹی بجان دے متفق ہو گیا معاملہ۔ مسند احمدی حدیث حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں رات نو ستا ہاں تے میں خواب دے اندر دیکھیا ایک بندہ نا گھنٹی لے کے پھردا ہے، تے میں انہوں پوچھا تو گھنٹی بیچیں گا؟ انہیں کہا جی توں کی کرنی؟ انہیں کہا جی اسی نماز واسطے لوگاں نو جمع کران گے، تے انہیں کہا کہ میں تینوں ان دے نالوں بہتر چیز نہ دیاں، بہتر چیز نہ دس دیاں جڑی گھنٹی دے نالوں بھی چنگی ہے؟ کیا ہاں جی دسو جی۔ انہیں پوری اذان پڑھ دیتی، پوری اذان سنائی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، پوری اذان سنائی نا۔ اس بعد عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ او بندہ تھوڑا جا پیچھے ہٹیا، پھر انہیں کیا کہ جدو نماز جماعت کراؤ نا تے پھر پڑھنا ہے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، اقامت ساری سنائی، مسند احمد دی حدیث صحیح سند دے نال۔ اور حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے
صبح ہوئی نا جدوں تو میں آقا علیہ الصلوۃ والسلام نو خواب سنایا جا کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے چاہیا یہ خواب سچا ہوئے گا حضرت بلال دے نال کھڑا ہو جا جویں جویں تینوں خواب آیا ہے جویں جویں تینوں سنایا گیا ہے اوویں اوویں کلمات دہرا کیونکہ بلال دی آواز تیری آواز دے نالوں بلند ہے جدوں بلال نے اذان شروع کی تھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندروں تامد گھسیٹتے ہوئے نکلے کہ اللہ دے نبی مینوں بھی خواب آیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے تصدیق کر دیتی اے خواب اللہ دی طرفوں ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نے جو تصدیق کی تھی اون دے تے مورے نبوت لگ گئی تے ساری امت واسطے محمد رسول اللہ دا دین بن گیا نبی علیہ الصلوۃ والسلام نے کیا جتھے گھنٹی ہوئے نا گھنٹی جس قافلے دے نال اتنے رحمت دے فرشتے نہیں آندے تے اپنے ملک چ کی بندا پیا ہے اپنے ملک چ کی بندا پیا ہے نبی صلی اللہ علیہ وسلم نے ریاست مدینہ دا قیام لے آندا آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے دی ریاست قائم کی تھی آقا علیہ الصلوۃ والسلام نے اتھے جا کے عورتاں نو پردے دے اندر پابند کر دیتا عورتاں نو چار دیواری دے اندر پابند کر دیتا اور فتح مکہ سب تو بہترین دن سی انا فتحنا لک فتحا مبینا صحابہ اکرام دا دور آیا ابو بکر صدیق دا دور آیا عمر فاروق دا دور آیا عثمان غنی دا دور آیا علی المرتضیٰ دا دور آیا طلحہ زبیر دا دور آیا سعد سعید دا دور آیا تابعین دا دور آیا تبع تابعین دا دور آیا مینوں وکھاؤ فتح مکہ کنے دن آیا غزوہ بدر دا دن کنے دن آیا کنے سال آندا رہا کسے نے عورتاں نو باہر کڑ کے نچایا ہے یہ کیسا پاکستان ہے شرم چ ڈب کے نہیں مردے وہ والدین شرم چ ڈب کے نہیں مردیاں وہ نوجوان لڑکیاں آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا اے عورت بھی اگر اسلام لے آئے دین دی پابند بن جائے جتنی مردی گنہگار ہے جتنی مردی فاسقہ ہے جتنی مردی فاجرہ ہے اگر اسلام قبول کر لے اسلام دیاں سرحداں تے اسلام دیاں پابندیاں تے اسلام دے احکامات تے عمل کر لگ پوے اس عورت دے بھی قدماں دے تھلے رب نے جنت نو رکھے ہے اے پاکستانی عذاب کیویں نہ آون ویکھو ہاں کی بندا پیا لوگ ڈبدے پے نے کسے نو کرسی بچان دی پئی ہے کسے نو کرسی کھون دی پئی ہے اور 14 اگست تے مجرے کرائے گئے اے پاکستان ہے کلمہ پڑھ کے آقا علیہ الصلوۃ والسلام دا نام لے کے ایاک نعبد و ایاک نستعین پڑھ کے کوئی جناب سورۃ اخلاص پڑھ رہا ہے کوئی سورۃ فاتحہ پڑھ کے لوکاں نو دھوکھا دے رہا ہے اور اے پاکستان دے نال دگا نہیں نبی دی شریعت دے نال دگا نہیں اللہ دی طرفوں عذاب کہندے نال دسو ہمیں لوگ ڈوبتے پے نے انہاں نو اقتدار دی پئی ہے لوگ مردے پے نے اللہ دی قسم اٹھا کے کہنا اے جڑے دینی ادارے نا دینی ادارے جنہاں نو زکوٰۃ دینے آسی لوگ زکوٰۃ اور او بھی بسی ترقی زکوٰۃ بلا مبالغہ اسی پڑھ دے رہے ہیں اسی پڑھ دے رہے ہیں مدرسے اللہ دی قسم ہے لوگ بکرے چھترے ایہو جہ دے کے جاندے سی اپنی آنکھاں نال ویکھیا سی کہ انہاں نو کیڑے پے ہوندے سن یہ کون ہے مدرسے دے طلبہ نے کھا جان گے کوئی نہیں خیر انہاں نو لنگ جاندا ہے او لوگ آج کل نکلے جے میدانہ دی اندر اللہ دی قسم ہے دیکھو یوٹیوب دیکھو فیس بک دیکھو کہ دینی ادارے جڑے نا سب تو زیادہ اتنے امداد لے کے پہنچ رہے ہیں دینی ادارے جنہاں نو حقیر اور ذلیل سمجھا جاتا معاشرے دے اندر تے کوئی جناب بین الاقوامی سطح دے کوئی ایشو نہیں ہے گا کوئی چکر نہیں ہے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہونا سیرت ابن ہشام دے اندر لکھیا ہے کہ تو سفیر ملن واسطے آئے انہاں کہا جی امیر المومنین کتھے ملن گے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا کسی نے دسیا کہ اتھے چلے جو فلاں زمین آئے گی کھلا جا علاقہ ہوئے گا اتھے تو انہوں ملن گے اتھے گیا نا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اٹ تے سر رکھ کے تے ستے پے پتھر دے اتنے سر رکھ کے ستے پے انہاں کو جا کے پوچھا پاٹے جا کپڑے نے امیر المومنین کون ہے کیا میں ہی ہاں تسی امیر المومنین 22 لاکھ مربع میل دا حکمران شیطان جن کو ڈر کے نس جاندا ہے تسی دے کوئی سجے کھبے کتا بلا نہیں ہے گا سیکورٹی گارڈ کوئی سجے کھبے بندہ نہیں تانوں ڈر نہیں انہاں کہا میں انصاف کرنا مینوں رب تو علاوہ کسی دا ڈر نہیں اور یار یہو جہا حکمران سانوں تو چاہیے اج کل اگلے آپ ایسیاں بیٹھے نے تے عوام نو رولی جا رہے ہیں جذبات بہائی جا رہے ہیں اللہ دی دین دی طرف پلٹو اللہ نے پوچھنا ہے
اللہ رب العزت نے پوچھنا ہے کل قیامت والے دن تو مر کے جانا ہے، اللہ نے دسنا ہے دس میرے بندیا کہ اس بندے دا ساتھ دے کے آیا ہے، کیڑے بندے دا ساتھ دے کے آیا ہے جنہاں ساتھ دیتا شریعت دا پابند سی۔ تینوں کتے اتنے پسٹل رکھ کے نہیں سی کیا ووٹ پا، تینوں رب نے سوال کرنا ہے۔ جس بندے نو ووٹ پایا سی جس بندے دا ساتھ دیتا سی وہ بندہ چادراں چڑھان والا سی کہ رب دے سامنے سجدے کرنے والا سی، پھر اوتھے جواب کی ہوئے گا؟ اس واسطے میرے بھائیوں یہ تاریخ پڑھ کے دیکھو، اسلام دی تاریخ مکے دی اور مدینے دی، نبی علیہ السلام نے کس طرح اتھے نظام نو قائم کیتا ہے، کس طرح صحابہ نے محنتاں کیتیاں، کس طرح نبی علیہ السلام نے محنت کیتی، اور آقا علیہ السلام سب تو اگے ہوندے سن۔ یہ نہیں کہ پیچھے صحابہ نو اگے ڈا دیتا، خندق کھودی گئی مدینے دے پاسے پاسے، سلمان فارسی دے مشورے تے نبی علیہ السلام نے خندق کھودی، ایک صحابی آیا کمر چکی ہوئی ہے، اللہ دے نبی علیہ السلام پتھر بنیا ہے، اللہ دے نبی کمر سدھی کرنے واسطے پتھر بنیا ہے، بھوک بڑی لگی ہے، اللہ دے نبی کچھ کرو۔ آقا علیہ السلام نے فرمایا کہندا اللہ دے نبی ویکھ لو پتھر بنیا ہے، نبی علیہ السلام نے اپنا کپڑا اٹھایا، آپ نے فرمایا تو ایک بنیا تے تیرے پیر محمد نے دو بننے نے، اے پیر انج ریاستاں بندیاں نے، وخاوے نہ ریاستاں نہیں بندیاں۔ میرے بھائیو یہ واسطے محنت دی ضرورت ہے، اور محنت سب تو پہلو اپنے وجود تے، اپنے گھر تے، اپنے گھر دے اندر اسلام قائم کریے، اپنے آپ تے اسلام نو قائم کریے، انشاءاللہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ یہ پھر معاملہ اگے چلے گا نبی علیہ السلام دی سنت دے مطابق، جدو اپنے آپ نو ٹالاں گے پھر مسجد تو بنا لی سب بھر میں۔ ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے، برسوں سے نمازی بن نہ سکا، اقبال بڑا اپدشک ہے، من باتوں میں منہ لیتا ہے، گفتار کا غادی یہ تو بنا کردار کا غادی بن نہ سکا، تر آنکھیں تو ہو جاتی ہیں کیا لذت اس رونے میں، جب خون جگر کی آمیزش سے اشک پیادی بن نہ سکا۔ آخر دعوانا ان الحمدللہ رب